ہاں بابا جی گئے ساڑھے میاں والی شادی آؤ کتنی ہو رہا بابا جی گئے ساڑھے ہوتے میاں والی اتھے جدوں گئے نا تے واپسی تشریف لے آ رہے سن آندے آندے جور آباد پہنچے تے پولیس والے نے سدھے فیر مارے گڈی تے سدھے فیر مارے ساڈے ورگا تے کوئی بوز دل ہوندا انہیں تے کہنا سی اوہو میرے تے پیو دی بھی توبہ میں تے ہن گھروں بھی نہیں نکلنا لیکن وہ امیر المجاہدین سن وہ امیر المجاہدین سن جدوں فیریں گوئی انہوں نے سدھے فیر مارے بابا جی نے اتھے گڈی رکوا دیتی چلتے نہیں سن سکتے چلتے نہیں سن سکتے لیکن دنیا نو چلنا سکھا گئے دنیا نو چلنا سکھا گئے جو دیکھی ہسٹری میں نے تو کامل یقین آیا اور جسے مرنا نہیں آیا اسے جینا نہیں آیا ہاں اسے جینا نہیں آیا خیر بابا جی اتھے گڈی رکوا دیتی بابا جی نے دروازہ کھول کے نا اپنی ٹنگا باہر کٹ دیتی آپ نے فرمایا اوئے اور کوئی اور ہونا جڑا نس جانے میں گردن رسول اللہ واسطے رکھی آؤ ہاں جی میں گردن رسول اللہ واسطے رکھیے ہاں جی رسول اللہ واسطے رکھیے جدو آئے تھے او جی او حضرت صاحب دروازہ بند کرے بابا جی دروازہ بند کر دیں پتر نہ ہوئے تو مار کھولی اسی گردنہ حضور واسطے رکھیاں خالی زبانی کلامی کوئی نہیں ہاں بابا جی فرماندہ دے سن اسی زبانی جمع خرچ دے کوئی نہیں قائل جو وقت پہ اسی میدان لا کے کھا بھی دیں گے ہاں میدان لا کے اسی کھا بھی دیں گے ہاں جی کسی دیو کی بھول ہوئے تو بھولنا دور ہو جانی ہیں ہمارے چار اگر کو نبی دو اسی جا اگر چوپا آنا یہ چوپا آتے اس دی کوئی وجہ ہے ہاں اس دی کوئی وجہ ہے ہاں اس دی کوئی وجہ ہے یا اسی چوپا ہاں اپنے بھی خفا مجھ سے بیگانے بھی نہ خوش ہاں جی آج اپنے بھی پر بیگانے بھی اپنے بھی خفا مجھ سے بیگانے بھی نہ خوش میں زہر ہلا ہل کو کبھی کہہ نہ سکا کن لیکن ایک گل ساڑھی یاد رکھنا ہمارے چار اگر کو نوید ہو صفے دشمنہ کو خبر کریں جو قرض رکھتے ہیں ہم جہاں پہ وہ حساب ہم چکا دیں گے اسی حساب زیادہ نہیں چاہنے پہلے ساڑھے موٹیاں تے بڑے قرض آ گئے پہلے بڑے قرض آ گئے تے زیادہ قرض ساڑھے نہ بتاؤ تو چنگا ہے نہیں تو جدو میدان لگیا نا تو پھر لگ پتے جانے ہاں پھر لگ پتے جانے تے اس واسطے حضور دی عزت واسطے ہن دلیر ہوو ہاں ہن ڈرن والی پہلے سارا کام کرتے سن بابا جی اسی تے ناں تے لگے پھردے سی اسی بھی جا کے نعرے لا دیندے سن جا کے جناب 2 دن 4 دن جڑے جیل ہوندے سن او بھی جا کے بھگت کے آ جاندے سن کام تے کیتے بابا جی ہن بابا جی گئے ٹر ہن بابا جی روح مبارک تے تواڈے نال ہوئے گی ساڈے نال ہون گے ہاں جی روحانی طور تے ساڈے نال ہون گے بابا جی دا دست مبارک ساڈی پشت تے ہوئے گا ہاں جی لیکن کام ہن اسی تسی کرنا ہے ہاں جی پہلے کوئی بندہ گھنٹہ کام کردا ہن 2 گھنٹے کرے ہاں 2 کردا تے 4 گھنٹے اور نکلو او کی ہویا اگو یار بابا گیا بابے دا مشن تے نہیں نہ گیا بابا جی دنیا تو گیا مشن تے نہیں نہ گیا